حضرات، میرے ذمے عنوان احباب نے لگایا دفاع صحابہ۔ آج دے اس دور دے اندر میں بڑے ایسے لوگوں ذاتی طور تے بھی جاننا اور سندیاں سناندیاں بھی رہی دے، بڑے بڑے پڑھے لکھے اس طرح دیاں باتاں کردے نے، معاذ اللہ العیاذ باللہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے اوپر اگر ایک طبقہ تنقید کر دے، انہاں دے اوپر بکواس کر دے، اور اسی اہل سنت دے علماء اگر او دا جواب دینے یا رد عمل ظاہر کرنے تے بڑے بڑے پڑھے لکھے لوگ آندے نے جی تسی چپ کاریا کرو، تانوں کادی ٹینشن ہے۔ او اگر گل کردے نے تے آپ ہی او جانن تے اونا دا رب جانے، تسی کانوں ماحول نو خراب کر دے ہو، تسی خاموشی اختیار کر لیا کرو۔ حضرات، میرے ناقص جہ علم دے مطابق جیڑا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے خلاف بکواسات سن کے، تنقید سن کے اور خاموشی اختیار کر جائے، میرے ناقص جہ علم دے مطابق انہوں اپنے ایمان دا فکر کرنا چاہیے کہ او دے اندر ایمان بھی ہے کہ کوئی نہیں، او دا دل ایمان تو خالی تے نہیں ہو چکیا۔ اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ، گج کے کہو، اچھی آکھو، حالے 12 بجے نے تے تواڈے تے نہیں نہ بجے، گج کے کہو محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا دفاع کرنا اللہ ذوالجلال دی قسم ہے، اللہ دا طریقہ ہے، رب دی سنت ہے، اور جنہ دا دفاع عرش والا رب کرے، انہاں دے خلاف بکواسات سن کے اج دا کلمہ گو مسلمان خاموش ہو جائے، میں کس طرح انہوں مسلمان مننا تے کیویں انہوں مومن تسلیم کرا۔ حضرات، اگر اسی صحابہ دا دفاع کرنے ہیں، اسی اللہ رب العالمین کو لو اے طریقہ سکھے ہے، رب دی سنت ہے، اللہ دا طریقہ ہے صحابہ دا دفاع کرنا، تو اسی سارے اللہ دے طریقے نو اپنان واسطے تیار ہو؟ انشاءاللہ دفاع صحابہ ہندہ رہے گا جب تک تسی زندہ ہو۔ انشاءاللہ اللہ دی رحمت نال صحابہ دی شان میں کوئی فرق پا سکدا نہیں پا سکدا، رب دی سنت ہے۔ اور میں ایسے بات تے چند آیات تواڈے گوش گزار کرنیاں نے رب دے قرآن وچوں کہ اللہ دا طریقہ ہے نبی پاک دے صحابہ دا دفاع کرنا۔ ایک آیت میں شروع چ پڑھن لگا جیڑی اکثر میرے تو پہلے علماء خطبہ پڑھ چکے نے، پہلے پارے دی آیت کہ جدوں منافقہ نے پیغمبر علیہ السلام دے صحابہ نو معاذ اللہ بے وقوف آکھیا، انہاں نو العیاذ باللہ کم عقل آکھیا، بے وقوف جدوں انہاں معاذ اللہ صحابہ کرام نو آکھیا تے میرے رب نے فوراً او دا جواب دیتا اور اپنے نبی دے صحابہ دا دفاع کیتا۔ رب دا قرآن سنو، انہاں کی آکھیا تے رب نے او دا جواب کی دیتا۔ اب ویکھو نا قرآن نے ذکر کیتا ہے، اللہ فرماندے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ اللہ فرماتا
فرماتے ہیں جدو انہاں کافراں نو منافقاں نو آکھیا گیا ایمان لے آؤ اونج جویں ابو بکر و عمر عثمان و علی ایمان لے آئے نے، ایمان لے آؤ اس طرح جویں میرے نبی دے صحابہ ایمان لے آئے نے۔ انہاں بے وقوفاں انہاں کافراں منافقاں نے اگوں آکھیا انؤمنو کما آمن السفہاء، اسی انج ایمان لے آئیے جویں معاذ اللہ بے وقوف ایمان لے آئے نے۔ العیاذ باللہ انہاں میرے پیغمبر دے صحابہ نو بے وقوف آکھیا، میرے رب نے خاموشی اختیار نہیں جے کی تھی۔ او مسلمانوں، صحابہ دی عظمت سنن آن والے ہو، صحابہ دی عظمت پیچھے جانا دیاں قربانیاں دین دا دعویٰ کرن والے ہو، رب دی سنت نو ویکھیا جے، اللہ دے طریقے نو ویکھیا جے۔ اللہ نے اے نہیں آکھیا پھر کسے موقع تے جواب دیاں گے، رب نے اے نہیں آکھیا موقع محل ویکھ کے جواب دیاں گے، اللہ نے اے نہیں آکھیا چلو ہون خاموشی اختیار کر جانے ہاں پھر کدی گل کر لواں گے۔ جدو انہاں نے میرے نبی دے صحابہ نو بے وقوف آکھیا، عرشاں والے رب نے فوراً حرف تنبیہ استعمال کی تھا، فرمایا الا، الا دا معنی خبردار، توجہ کر لو، متوجہ ہو جاؤ۔ اللہ تو سانو خبردار کر کے کی دسنا چاہنا ہے؟ اللہ تو خبردار کر کے دنیا والیاں نو کس بات دی طرف متوجہ کرنا چاہنا ہے؟ فرمایا میں اپنے صحابہ دا دفاع کرن لگا، خبردار انہم ہم السفہاء ولکن لا یعلمون، جڑے میرے نبی دے صحابہ نو بے وقوف آندے نے، میں رب کہنا اے آپ ہی بے وقوف نے، اے علم نہیں رکھ دے، انہاں نو بے عقلاں نو پتہ ہی نہیں، اے آپ جاہل تے بے وقوف نے۔ حضرت اگے فرما رہے سن مولانا ابو یحییٰ نور پوری، میرے رب دی سنت ہے، میرے رب دا طریقہ ہے کہ جو انہاں نے میرے نبی دے صحابہ نو آکھیا، میرے رب نے اوہی انہاں نو آکھیا، انہاں نبی دے صحابہ نو بے وقوف آکھیا، رب نے انہاں نو بے وقوف آکھیا ہے۔ پتہ لگا اللہ دی سنت ہے کہ جو کوئی میرے نبی دے صحابہ نو آکھے گا اوہی انہوں آکھیا جائے گا۔ پھر گج کے بولو جڑا ابو بکر نو کافر آندا ہے او سارے کون نے؟ گج کے بولو کون نے؟ جیڑا صحابہ نو بے ایمان آندا ہے سارے بولو کون نے؟ جیڑے صحابہ نو فاسق آندے نے سارے کون نے؟ جیڑے صحابہ نو فاجر کہندے نے سارے کون نے؟ اور جو کچھ میرے نبی دے صحابہ نو کہیں گے اللہ دے قانون دے مطابق آٹومیٹکلی اے سب کچھ بندے جان گے، اے کافر بھی بن جان گے، فاسق بھی بن جان گے، فاجر بھی بن جان گے، بے ایمان بھی بن جان گے، اے ذلیل بھی بن جان گے، رسوا بھی ہو جان گے، اور انشاءاللہ قیامت تک ہوندے ہی رہیں گے۔ اے میرے رب نے اپنے نبی دے صحابہ دا دفاع کیتا ہے۔ آکھو گے کوئی اور بھی دلیل پیش کر، آؤ میں رب دے قرآن دا ایک اور مقام تواڈے سامنے پیش کراں۔ اللہ دے قرآن دا چوتھا پارا، اے سورت دا نام سورہ آل عمران ہے۔ اللہ نے جنگ احد دا تذکرہ فرمایا ہے، اور جنگ احد دے اندر پتا جے نا کہ ایک مقام ایسا بھی آیا کہ جدو صحابہ کرام دے پیر اکھڑ گئے اور جڑے صحابہ نو درے دے اتے میرے پیغمبر نے مقرر کیتا سی تیر اندازہ نو، او اتھوں نیچے اتر آئے، غلطی ہو گئی اور فتح شکست وچ بدل گئی، اور بعد وچ پھر اللہ نے میرے نبی دے صحابہ نو فتح دے دی تھی، لیکن اس وقت نبی دے صحابہ دے دل وچ بھی یہ خیال سی کہ ساڈی وجہ تو فتح شکست وچ بدل گئی ہے، اور میرے رب نو بھی پتا سی کہ بعد وچ آن والیاں نے نبی دے صحابہ تے تنقید کرنی ہے کہ اے جی مال دی خاطر اینا نبی دے حکم دی خلاف ورزی کر دیتی، اینا جناب جیتی ہوئی جنگ نو شکست وچ بدل دیتا، اینا نے ظالمہ نے بعد وچ آن والیاں نے آکھنے حضرت عثمان میدان احد وچوں نس گئے سن، فلانا صحابی نس گیا سی، فلانا صحابی نس گیا سی، جیڑیاں بکواسات اینا
اینا ظالمہ منافقہ نے بعد وچ کرنیاں سن، میرے رب نے او دا دفاع پہلا ہی فرما دیتا۔ آکھو گے کتھے فرمایا؟ سنو ذرا رب دا قرآن کی آمد ہے۔ اللہ فرماندے نے وَلَقَدْ صَدَقَكُمُ اللَّهُ وَعْدَهُ إِذْ تَحُسُّونَهُمْ بِإِذْنِهِ حَتَّى إِذَا فَشِلْتُمْ وَتَنَازَعْتُمْ فِي الْأَمْرِ وَعَصَيْتُمْ مِنْ بَعْدِ مَا أَرَاكُمْ مَا تُحِبُّونَ مِنْكُمْ مَنْ يُرِيدُ الدُّنْيَا وَمِنْكُمْ مَنْ يُرِيدُ الْآخِرَةَ ثُمَّ صَرَفَكُمْ عَنْهُمْ لِيَبْتَلِيَكُمْ وَلَقَدْ عَفَا عَنْكُمْ وَلَقَدْ عَفَا عَنْكُمْ۔ اینا لفظاں دے اتے غور کرنا، وَلَقَدْ عَفَا عَنْكُمْ وَاللَّهُ ذُو فَضْلٍ عَلَى الْمُؤْمِنِينَ۔ جدو اینا دے کولوں غلطی ہوئی، صحابہ کرام کولوں درہ چھڑ دیتا، تھلے آ گئے تے میرے رب فرماندے نے کوئی گل نہیں، تو آڈے وچوں بعض ایسے نے جڑے دنیا چاندے نے تے بعض ایسے نے جڑے آخرت چاندے نے۔ اللہ نے میرے پیغمبر دے اینا صحابہ دی غلطی دے متعلق میرے نبی دے دور وچی اپنے نبی دے صحابہ دا دفاع کر دیتا۔ کی فرمایا؟ فرمایا وَلَقَدْ عَفَا عَنْكُمْ وَلَقَدْ عَفَا عَنْكُمْ۔ اے میرے نبی دے صحابہ بعد میں چاؤن والیاں نے تنقید کرنی ہے، انہاں آکھنا عثمان جنگ احد وچوں نس گئے سن معاذ اللہ، انہاں آکھنا فلانی صحابی نس گئے سن، انہاں آکھنا فلانا صحابی فرار ہو گیا سی۔ میں پہلا ہی اعلان کر دینا وَلَقَدْ عَفَا عَنْكُمْ، اے جیڑی غلطی تواڈے کول ہوئی ہے میں تواڈی غلطی نو معاف فرما دیتا ہے، میں تواڈی غلطی نو کی کر دیتا ہے؟ معاف کر دیتا ہے۔ میرا رب اپنے نبی دے صحابہ دا دفاع اپنے نبی دی زندگی دے اندر کر دے۔ فرمایا لوکاں نے تنقیداں کرنیاں نے، پر انہاں نو جدوں بھی کوئی تنقید کرے تسی اونوں قرآن سنا دینا۔ وَلَقَدْ عَفَا عَنْكُمْ وَلَقَدْ عَفَا عَنْكُمْ۔ حضرت عثمان نو اللہ نے معاف کر دیتا ہے، دیگر صحابہ نو اللہ نے معاف کر دیتا ہے، دھرہ چھڑ کے آن والیاں نو رب نے معاف کر دیتا ہے، مال غنیمت کٹھا کرن والیاں نو اللہ نے معاف کر دیتا ہے۔ میرا رب اپنے نبی دے صحابہ دا دفاع کر رہی ہے، اور جے رب اپنے نبی دے صحابہ دا دفاع کر دے، آج اسی اپنے نبی دے صحابہ دا دفاع کیوں نہ کریے؟ حالے بھی جے بات نہیں سمجھ آئی، آؤ میں قرآن دا ایک اور مقام تواڈے سامنے پیش کرنا چاہنا۔ اے بھی پارا چوتھا ہی جے اللہ دا قرآن میں تواڈے سامنے رکھاں۔ اللہ دے قرآن دے اندر لکھی ہے لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ فَقِيرٌ وَنَحْنُ أَغْنِيَاءُ سَنَكْتُبُ مَا قَالُوا وَقَتْلَهُمُ الْأَنْبِيَاءَ بِغَيْرِ حَقٍّ وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ۔ اس آیت دا پس منظر ذرا سماعت فرما لو۔ یہودیاں دے ایک مقام تے نا میرے رب نے قرآن دی ایک آیت نازل فرمائی منزل الذی یقرض اللہ قرضا حسنا، کون ہے جڑا اللہ نو قرض حسنا دے وے؟ یعنی رب دا مطلب تے ایسی کون ہے جڑا اپنا مال اللہ دی راہ وچ خرچ کرے، اللہ نو قرض حسنا دے وے، اللہ نو دنیا آخرت دے اندر کئی گنا بڑھا کے عطا فرمائے گا۔ جدوں اے آیت اللہ نے اتاری تے یہودیاں نے کی آکھیا؟ اے آمدے نے معاذ اللہ فقیر ہو گیا ہے، اسی دولت مند ہاں، ساڈے کولوں اللہ مال منگ دے، ساڈے کولوں اللہ قرض پیا منگ دے، اسی معاذ اللہ دولت مند ہو گئے ہاں، الیاذ باللہ اللہ فقیر ہو گیا ہے۔ جدوں انہاں ظالماں نے اے بات کی تھی، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کول موجود نے، او
انہاں نے جدو انہاں دی زبان تو اللہ دی گستاخی دے کلمات سنے اس یہودی دے منہ تے تھپڑ دے ماریا. اے یہودی کٹے ہو کے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آ جاندے نے, آ کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے یار ابو بکر نے ساڈے ایک ساتھی دے منہ تے تھپڑ مارے ہے, اسی یہ دے کولو بدلہ لینا چاہنے ہیں, اسی ابو بکر دے منہ تے تھپڑ مار کے جناب قصاص لینا چاہنے ہیں. اللہ دے نبی نے فرمایا ابو بکر تو کیوں اے دے منہ تے تھپڑ مارے ہے؟ فرمان لگے اللہ دے نبی اس ظالم نے اللہ دی شان میں جو گستاخی کی تھی ہے, انہیں آکھیا اللہ فقیر ہو گیا ہے, اسی دولت مند ہو گئے ہیں. تے اے یہودی مکر جاندے نے, آندے نے توبہ توبہ اسی تے اللہ دی گستاخی کاری نہیں سکدے, اساں اے بات نہیں آکھی. اگر اساں آکھیے ابو بکر نو آکھو کوئی گواہ پیش کرے. حضرت ابو بکر فرماندے نے سونیا گواہی کنے دینی ہے, اوتھے تے سارے ہے یہودی سن, میرے حق وچ گواہی کون دے گا؟ تے حضرت ابو بکر رضی اللہ عنہ بھی خاموش نے, پریشان نے, نبی پاک علیہ السلام بھی پریشان نے. اے آندے نے اساں ابو بکر دے منہ تے تھپڑ مارنے یا پھر گواہ لے کے آؤ, گواہ نظر کوئی نہیں آندا. اتنوں قصاص دیاں تیاریاں ہو رہیاں نے کہ ابو بکر دے منہ تے تھپڑ مارنے. اتنوں آسمان تو جبرائیل رب دا قرآن لے کے آ جاندے نے, لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء. اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, اے یہودی ابو بکر صدیق دی صداقت تے شک کر رہے ہیں, اے ابو بکر صدیق دی صداقت تے تنقید کر رہے ہیں, ابو بکر صدیق دی صداقت دے اندر حرف ڈال رہے ہیں, ابو بکر صدیق دی صداقت دے اندر لوگاں دے دلاں وچ شک پیدا کر رہے ہیں. میں رب گواہی دینا ابو بکر سچے نے, یہودی جھوٹے نے. اینا جو کچھ ابو بکر نے آکھے واقعی اینا یہودیاں نے آکھے ہے. میں دسنا کی جانا اے ابو بکر دے خلاف کٹھے ہو گئے اور اینا نے حضرت ابو بکر رضی اللہ عنہ دے منہ دے اتے تھپڑ مارنا چاہیا. میرے رب نے قرآن اتار کے حضرت ابو بکر دی حمایت کی تھی, ابو بکر رضی اللہ عنہ دا دفاع کیتا اور انہاں نو عزت دیتی, یہودیاں نو ذلیل و رسوا کر دیتا. اور کیتا دفاع رب نے کہ نہیں کیتا؟ اچھی بولو. تو انو اج ابو بکر رضی اللہ عنہ دے دفاع واسطے آکھیا جائے کہ نکلو تے نکلو گے, نکلو گے. جڑی کل پرسوں ریلی ہوئی ہے ماشاءاللہ تساں ثابت کیتا ہے کہ اسی ابو بکر صدیق دی صداقت تے مر مٹ جاواں گے, اور انشاءاللہ آئندہ بھی ثابت کر دے رہو گے. اور لوگوں جاگتے رہنا, اساں ابو بکر صدیق دی صداقت نو منوا کے رہنے, عمر فاروق رضی اللہ عنہ دی عدالت نو منوا کے رہنے, عثمان غنی رضی اللہ عنہ دے حیا نو منوا کے رہنے. اور لوگوں سنو اسی صحابہ دی عظمت دا پرچم لہران دے رہاں گے, دشمنان صحابہ دا منہ کالا کر دے رہاں گے, مرتے دم تک دفاع صحابہ کر دے رہاں گے, کر دے رہو گے. حضرت صدیق شان صدیق, حضرت صحابہ شان صحابہ, نعرہ تکبیر. آؤ میں اگے کو ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. اللہ انہ دے جذبے نو قبول فرمائے ماشاءاللہ. چلو بس تشریف رکھو, او تشریف رکھو, او ٹائم میرا پہ جاندہ چے تشریف رکھو. ہاں جی آؤ میں دساں میرے رب نے کیویں صحابہ دا دفاع کیتا ہے. اگے علماء نے تذکرہ کیتا ہے, میں بھی تھوڑا جا اشارہ کرنا چاہنا. اماں جی عائشہ صدیقہ کہہ دیو گج کے کہو,
رضی اللہ تعالی عنہا دے اتے ظالمان نے تہمت لگائی، منافقان نے تہمت لگائی، کافران نے تہمت لگائی، کالے منہ والیاں نے تہمت لگائی، جدو انہاں نے اما جی عائشہ صدیقہ دے اتے تہمت لگائی، میرے رب نے انہاں دے ایمان دیاں گواہیاں دیتیاں۔ آکھو گے کتھے گواہیاں دیتیاں؟ لکھیا 18ویں پارے دے اندر سورہ النور دے اندر اللہ نے انہاں دے ایمان دیاں گواہیاں دیتیاں۔ کی آکھیا میرے رب نے؟ اللہ نے فرمایا لولا اذ سمعتموہ ظن المؤمنون والمؤمنات بانفسہم خیرا وقالوا ھذا افک مبین۔ میں سمجھان لگا توجہ فرمانا، جدو اما جی عائشہ تے تہمت لگی تے خالی اما جی عائشہ تے تہمت نہیں جے لگی بلکہ اما جی عائشہ دے سارے کرانے تے تہمت لگی۔ اور پتہ جے نا کہ اگر اللہ نہ کرے اللہ کدی بھی نہ کرے کسے دی ماں بہن بیٹی تے تہمت لگ جائے، او دے ویر منہ لکان دے پھر دینے، او دا خامد منہ چٹھان جو گانی رہندا، او دا باپ بار نکلن جو گانی رہندا، او دے چاچے تائے بار نکلن جو گے نہیں رہندے۔ ایک بی بی تے تہمت لگ دیئے سارا خاندان متاثر ہوندے، سارا قبیلہ متاثر ہوندے، ساری برادری متاثر ہوندی ہے۔ پتہ جے نا لوگ تانے مار دینے، تو فلانی برادری دیں، تو فلانے قبیلے دیں، تو فلانے خاندان دیں۔ انہاں ظالماں نے کلی اما عائشہ صدیقہ تے تہمت نہیں لگائی بلکہ خانوادہ صدیق دے اتے انہاں نے تہمت لگائی ہے، اور صرف خانوادہ ابو بکر صدیق دے تہمت نہیں لگائی، ان ظالماں نے میرے نبی دے صحابہ تے بھی تہمت لگائی ہے۔ حضرت صفوان بن معطل رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے جنہ دے نال اما جی عائشہ نو ان ظالماں نے منسوب کیتا ہے، ان صحابہ تے بھی تہمت لگائی ہے، ان میرے نبی دی بیوی تے بھی تہمت لگائی ہے، ان اما عائشہ صدیقہ دے خاندان تے بھی تہمت لگا دیتی ہے۔ تے میرا رب یہ جدو تہمت منافقہ لگائی ہے، لیکن کچھ 2-3 مسلمان پکے مسلمان وہ بھی پراپے گنڈے دا شکار ہو گئے، جی میں آج بھی کئی کالے منہ والیاں دے پراپے گنڈے دا شکار سنی بھائی بھی ہوندے جا رہے ہیں۔ اور جناب میں ایک گل اپنے کولو نہیں کردا، ساڑھے تحصیل وزیرآباد دے اندر ایک پنڈے اوتھوں دے ایک حضرت نے مینوں باقاعدہ واٹس ایپ دے اوپر کال کیتی، میسج کیتا، کہنے لگے حضرت سانوں کو اہل تشہید دی کتاباں دے حوالے چاہیے دینے۔ میں کہا کی مسئلہ کی بنے ہیں؟ کہنے لگے ہون تے ساڑی مسجد دے نمازی بھی کہنے لگ پینے تو انہوں کی لوڑے کہن دی کہ نبی پاک دیاں 4 بیٹیاں نے 3 دا جو رول ہے تو اسی ایک ہی من لبو۔ آجے پراپے گنڈے دا اثر اہل سنت والے بھی متاثر ہو رہے ہیں۔ اہل سنت و مراد اہل سنت والجماعت حنفی ہون، بریلوی ہون، دیوبندی ہون، بھامے اہل حدیث ہون، پراپیگنڈا اپنا اثر رکھ دے۔ اونا پراپیگنڈا کیتا تے بعض صحابہ بھی متاثر ہو گئے، اونا بھی کوئی جی جو دے وچ گل کر چھڑی تے میرے رب نے جدوں اما جی عائشہ دی بریت واسطے آیتاں اتاریاں تے رب نے کی آکھیا ہے؟ فرمایا لولا، اللہ نے منافقہ نو نہیں آکھیا، منافق تے جان جہنم وچ ہونا جانا ہی جہنم وچ، اللہ نے ہونا ایمان والیاں نو خطاب کیتا جڑے متاثر ہوئے سن پراپے گنڈے تو۔ رب نے آکھیا لولا اذ سمعتموہ ظن المؤمنون والمؤمنات بانفسہم خیرا۔ فرمایا مومن مرد تے مومنہ عورتاں نے جدو اما عائشہ دے متعلق تہمت والی بات سنی تے انہاں نے اپنی جانہ دے متعلق خیر والے کلمے کیوں نہ آکھے، انہاں نے انہاں دے متعلق خیر والی بات کیوں نہ آکھی۔ ایتھے اگر کوئی سمجھ جائے تو میں سمجھا دینا، رب نے انہاں اثر انداز ہون والے مسلمانہ نو بھی مومن آکھیا ہے، اور جنہ تے تہمت لگی ہے انہاں نو بھی رب نے
بیانفسہم خیرہ کہہ کے مومن آکھے ہے رب انہاں دے ایمان دیاں گواہیاں دے رہے ہیں اور نال ہی میرے رب دفاع بھی کر رہے ہیں. دفاع کیویں کر دے؟ اللہ فرماندے نے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون. اینا لفظاں تے غور کرے اجے اولئک مبرؤون مما یقولون اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم. اللہ نے کی فرمایا؟ فرمایا ظالموں منافقوں کافروں بے ایمانو جھوٹ بول دے ہو اما عائشہ تے تہمت لگام دے ہو. اللہ تو کی کہنا چاہنا ہے؟ فرمایا معاذ اللہ اگر الیاذ باللہ عائشہ دے اندر کوئی یہ ہو جی کوئی گل بات ہوندی تے کدی میرے نبی دے نکاح وچ نہ ہوندیاں. اللہ کیوں؟ فرمایا کیوں کہ میں قانون بنا دیتا ہے گندیاں عورتاں گندے مرداں واسطے ہویا کردیاں نے, گندے مرد گندیاں عورتاں واسطے ہویا کردے نے, پاکیزہ عورتاں پاکیزہ مرداں واسطے ہویا کردیاں نے, پاکیزہ مرد پاکیزہ عورتاں واسطے ہویا کردے نے. اگر معاذ اللہ عائشہ دی اندر کوئی یہ ہو جی گل ہوندی تے میرے نبی دے نکاح وچ نہ آوندیاں, اگر میرے نبی دے نکاح وچ آئیاں نے تے اس بات دی دلیل ہے کہ اللہ دے نبی بھی پاک نے تے اما عائشہ بھی, اور ستے ستے بولو اما عائشہ بھی, اللہ دے نبی بھی پاک نے تے اما عائشہ صدیقہ بھی. جیڑا اما عائشہ صدیقہ دے ہوتے تنقید کر دے او حقیقت دے اندر میرے نبی دی ذات تے تنقید کر دے. میرے نبی بھی پاک نے, اما عائشہ صدیقہ بھی پاک نے, اور میرے رب نے اگے گل کتھے مکائی ہے؟ فرمایا اولئک مبرؤون مما یقولون اولئک مبرؤون مما یقولون. فرمایا ایک منافق کافر جو کچھ میرے نبی دے صحابہ نو آندے نے, جو کچھ اما عائشہ صدیقہ نو آندے نے, جو کچھ میرے نبی دے صحابہ دے متعلق بکواس کر دے نے, میرے نبی دے صحابہ تے میری نبی دی بیوی اے سارے انہاں دیاں بکواساں تو بری نے. انہاں دیاں بکواساں تو گج کے بولو انہاں دیاں بکواساں تو اوے اج دے کالے منہ والیاں دیاں بکواساں تو بھی صحابہ بولو بری نے. اللہ تو انہاں لئی انعام کی رکھے ہے؟ فرمایا اللہم مغفرۃ ورزق کریم. اگر انسان ہون دے ناتے انہاں دے کھاتے وچ کوئی چھوٹی موٹی غلطی ہوئی بھی میں انہاں مغفرت دا وعدہ فرما لیا ہے, میں انہاں معاف فرما دیتا ہے, اور میں عزت والا رزق انہاں عطا کرن دا وعدہ فرما لیا ہے. اور دسو میرے رب نے اما عائشہ دا دفاع کیتا کہ نہ کیتا؟ میرے نبی دے صحابہ دا اللہ نے دفاع کیتا کہ نہیں کیتا؟ تسی بھی کر دے رہو گے انشاءاللہ. آج دا ایک پیغام ہے دفاع صحابہ واسطے جو کچھ کرنا پیا قربانیاں دینیاں پیاں دیو گے انشاءاللہ. شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دبیتی, نظارے دبیتی, اشارے دبیتی, نبی دے پیارے دیوارے دبیتی, نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی, نبی دیاں فوجاں. واہ حبیب الرحمن یزدانی شہید, اللہ کروٹ کروٹ جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے. اور جنہ سے آبادی عظمت واسطے اپنے بچے کو آئے اپنیاں جانہ قربان کی تھیاں اور کہہ گئے نا فرماندے نے نبی دی
لگیاں فوجاں کے تاراں دے ساتھی زندگی دے ساتھی مزاراں دے ساتھی اور لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی سفر حضر تے غاراں دے ساتھی زندگی دے ساتھی مزاراں دے ساتھی تے گل مکان لگا دفاع صحابہ واسطے ساریاں گج کے بولنے نبی دے صحابہ نو جو مندہ سنا سی او پاہمیں کو مرزا جیلمی ہوئے مندہ سنان والا پاہمیں اسحاق جیلوی ہوئے پاہمیں او کوئی کالے منہ والا ہوئے کوئی بھی بدبخت ہوئے نبی دے صحابہ نو جو مندہ سنا سی خدا دی قسم ہو جہنم نو جاسی۔ السلام علیکم۔